اسی طرح پیارے نبی جی نے فرمایا اوتھے جناب جڑیاں انگیٹھیاں نے نا جنہ تے آگ وغیرہ سیک دے ہیں اللہ اکبر اللہ اللہ اے دے اندر جو بالن جو ایندھن پایا جاندا ہے وہ بھی عود دی لکڑی ہوئے گی ایتھے تے خوشبو واسطے اصلی عود نہیں لبدا عود ایک لکڑی نو کیا جاندا ہے جدے وچوں اللہ اکبر اللہ اللہ لیکن اوتھے عود دی لکڑی دا اللہ بالن عطا فرمائے گا اسی طرح پسینہ بھی آئے گا تے کستوری دی خوشبو والا پسینہ پہلی تے گل آئے گا ہی نہیں بو والا بو والا تے بالکل نہیں آئے گا جے آئے گا تے پھر کستوری والا ہی آئے گا سبحان اللہ توجہ میری طرف کرنا اسی طرح اللہ ہر جنتی نو دو دو حوراں عطا فرمائے گا اور انہاں دا حسن بڑا بے پناہ ہوئے گا میں حدیث پاک اندر دی تفصیل پڑھی ہے لیکن میں دساں گا نہیں میں صرف اتنی گل آکھاں گا او دنیا دارو ایک جناب حسین لڑکی دے پیچھے اپنی جان نو ضائع کر دین والے ہو خودکشی کر کے ہمیشہ ہمیش جہنم دا بالن بنن والے ہو میرے ویر اس گل تو باز آ جائے اے دنیا دا حسن عارضی حسن ہے اے دنیا دا حسن ٹمپریری حسن ہے جنت دا حسن مستقل حسن ہے ابدی حسن ہے پرماننٹ ہمیشہ واسطے اوتھے دا حسن باقی ہوئے گا اسی طرح پیارے نبی علیہ السلام نے فرمایا کہ جنتیاں دے درمیان اختلاف نہیں ہوئے گا بسم اللہ الرحمن الرحیم وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم سلام عليكم سلام عليكم سلام عليكم طبتم فادخلوها خالدين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الحمدللہ رمضان المبارک دا یہ آخری اور پنجواں خطبہ جمعۃ المبارک ہے ماشاءاللہ الحمدللہ اللہ نے ساڑھے نصیب اندر یہ رمضان المبارک اندر 5 جمعے کیتے الحمدللہ رمضان جا رہے ہیں ان والوداع کردے ہویا چند الفاظ ان آکھنے اور اپنے عمل واسطے یہ گلاں کرنیاں ضروری نے توجہ نال بات سماعت فرمانا دل زخم زخم لوگو رمضان جا رہا ہے دل زخم زخم لوگو رمضان جا رہا ہے کر کے دکھی یہ سب کو کر کے دکھی یہ سب کو
مہمان جا رہا ہے، دل زخم زخم لوگوں مہمان جا رہا ہے، مہمان بن کے آیا تھا یہ مہینہ رب کا، مہمان بن کے آیا تھا یہ مہینہ رب کا، ہم سے جو جا رہا ہے دل ہے اداس سب کا، رمضان تھوڑا رک جا، اگر 28واں روزہ ہوندہ تو بندہ کہہ بھی سکتا ہے رمضان تھوڑا رک جا، کیونکہ 29 تو بعد 30ویں دا چانس ہوندہ ہے، ہن تو 31 تے ہو نہیں نہ سکتے ہیں، بہرحال شاعر تے لکھدا ہے نا پیار نال، رمضان تھوڑا رک جا رک جا، رمضان تھوڑا رک جا، رو رو کے دل کہہ رہا ہے، دل زخم زخم لوگوں رمضان جا رہا ہے، ایمان والے لوگوں ہے رحمت کا یہ خزانہ، ایمان والے لوگوں ہے رحمت کا یہ خزانہ، من جانب اللہ آیا بخشش کا یہ بہانہ، بس تھوڑے دن ہے باقی، بس آج کا دن ہے باقی، واپس یہ جا رہا ہے، دل زخم زخم لوگوں رمضان جا رہا ہے، شب روز کی عبادت روزے رکھے ہیں جس نے، شب روز کی عبادت روزے رکھے ہیں جس نے، رحمت کو پایا اس نے، رب کو منایا اس نے، رب کو منایا جس نے، جس نے رب کو منایا جس نے، جنت وہ جا رہا ہے، دل زخم زخم لوگوں رمضان جا رہا ہے، سیزن تھا نیکیوں کا کچھ لوگوں نے نہ سمجھا، سیزن تھا نیکیوں کا کچھ لوگوں نے نہ سمجھا، دنیا میں مست رہ کر دنیا کو اپنا سمجھا، کچھ تو سنبھل اے غافل غافل، کچھ تو سنبھل اے غافل، زندگی کا کیا پتہ ہے، دل زخم زخم لوگوں رمضان جا رہا ہے، آخری جڑے چند گھنٹے رہ گئے نے، رمضان کی قدر کر لو ہو جائے اللہ راضی، رمضان کی قدر کر لو ہو جائے اللہ راضی، گناہوں سے توبہ کر لو بس چند گھنٹے ہیں باقی، ہو مولا راضی سب سے ہو مولا راضی سب سے، او کاڑوی کی دعا ہے، دل زخم زخم لوگوں
رمضان جا رہا ہے کر کے دکھی یہ سب کو مہمان جا رہا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. مختصر حمد و صلاۃ دے بعد اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڑھے کیتے ہوئے رمضان المبارک اندر اعمال اساں احباب دا پیار محبت نال تشریف فرما ہونا جمعۃ المبارک اندر حاضر ہونا اللہ سونا اپنی بارگاہ جلیلہ رفیع اندر مقبول و منظور فرمائے. رمضان دا مہینہ سمجھو کہ جنتیاں دا مہینہ ہے جڑا اس رمضان چ بھی جنت نہیں نہ رب کو لے سکیا پھر او کدی بھی جنت نہیں جا سکتا. رمضان المبارک اندر رب کو بخشش کروان دا اے مہینہ ہے لیکن جڑا رب کو اپنے گناہاں دی معافی نہیں نہ منگ سکیا پھر او بندہ جنت اندر نہیں جا سکتا. جنت کے دل فریب نظارے ہیں جنت کے نظارے تے پہلے عنوان بڑا بیان کیتا دل فریب نظارے. قاری صاحب نے ماشاءاللہ نواں لفظ لے آندا ہے بہرحال بڑا پیارا لفظ ہے دل فریب. دل نو موہ لین والے دل نو بھان والے جڑے نظارے نے نا انشاءاللہ تعالی اج دے خطبہ جمعۃ المبارک اندر بیان ہوئے گا. میں رب دے قرآن کولوں بات دا آغاز کراں گا انشاءاللہ. بیٹھے ہو نا ماشاءاللہ الحمدللہ. اللہ پاک تہاڈا پیار محبت مقبول و منظور فرمائے. بس میری طرف متوجہ ہو کر کے پورے ہمتن گوش ہو کر کے بات میں سماعت فرمانا. جان دے ہو نا اشارہ کرنا پورے جمعے دا ثواب ضائع ہو جاندا ہے. جدو آ گئے تے پھر آ گئے پھر ادے بعد ہن کوئی گنجائش نہیں ہے. اللہ خیر کرے. اللہ دا قرآن سنو محبت فرماؤ. فرمایا جی وسیق الذین اتقوا ربهم إلى الجنة زمرا سبحان اللہ. فرمایا اللہ کریم نے جنتی طرف جان گے. ایک کیڑے جنتی نے اتقوا ربهم اتقوا ربهم جڑے اپنے اللہ کو ڈرن والے جڑے تقوی اختیار کرن والے. یہ جان کے کیویں جویں ماشاءاللہ تسی دو دو چار چار آندے ہو نا اکٹھے رل مل کے یا جویں جناب اللہ سانو ساریاں نو لے جائے تے کو جھرمٹ بنا کے لے جائے ایویں اکٹھے ہی جائیے تے رب دا قرآن گویا کہ پھر ساڈے بارے کہہ رہے ہیں انشاءاللہ جاواں گے. اللہ دا قرآن فرمایا زمرا گرو در گرو اکٹھ ایویں کر کے سارے جنتی اکٹھے جنت اندر جا رہے ہوں گے تے اللہ استقبال کی میں فرمائے گا. فرمایا حتی اذا جاؤہا اے جا لفظ اے عربی اندر اسی تے پنجابی وچ کہنے ہیں نا جا تے جدو عربی وچ لفظ آندا ہے نا جا ادو دا معنی بندا ہے آ ادو دا معنی کی بندا ہے آ. اے ترجمہ سمجھن دا آسان جا کلیا. حتی اذا جاؤہا وفتحت ابوابها وقال لهم خزنتها
خزنتها اللہ کریم نے فرمایا ہے کہ جدو جنتی جنت دی طرف آن گے جاؤ جنت دی طرف آن گے فتحت ابوابها دروازے کھول دیتے جان گے اتھی بس نہیں ہے فرمایا وقال لهم خزنتها اے جڑے جنتی دربان ایویں کھڑے ہون گے اللہ دے نورانی ملائکہ بندے دا استقبال کرن واسطے کھڑے ہون گے تے کہن گے کہ سلام علیکم سلام علیکم میرے رڑویں ملویں پھرا سارے بیٹھے ہوئے ہو ایتھے میں گل کرنا تے نہیں چاہندا پر کرنا ضروری ہے گل آکھنا تے نہیں چاہندا پر آکھنا ضروری ہے گل نو سمجھانا ضروری ہے جنت او جتھے سلامیاں ہون جنت او جتھے سلام ہون جنت او نہیں جتھے ڈانگاں پون جتھے لتر پون جتھے چنڈا پون او ڈانگا جناب جنت نہیں ہو سکتی ڈانگا والی کیوں جو میرے مولانا شریف الہوادی رحمت اللہ علیہ فرمایا کرتے سننا جنت اندر فرشتے کہیں گے سلام علیکم تے پاکستانی جنت وچوں بڑو تے نکلو تے جناب ڈانگن علیکم ڈانگن علیکم ایتھے ڈانگاں دے نال نکلنا بڑھنا ہوتا ہے او جنت ہے کہ جدے اندر داخلہ ہی داخلہ ہے خارجہ ہے ہی نہیں ایک باری گئے تے پھر باہر آ سکتے اب پھر باہر نہیں آنا پھر جنت دیاں موجہ دے اندر عیش و آرام اندر انشاءاللہ رہاں گے اللہ کریم نے فرمایا سلام علیکم طبتم فادخلوها خالدین جنت چ گئے تے اللہ فرمان گے خوشخبری ہوئے تو آنو اے جنتی فرشتے جڑے دربان ہون گے نا وہ کہن گے مرحبا مرحبا ویلکم ویلکم 100 بسم اللہ یا 7 بسم اللہ 7 نالو زیادہ 100 بسم اللہ صحیح ہے 100 بسم اللہ آؤ اے جنت اللہ نے تو آڈے واسطے بنائی ہے اس جنت اندر ہمیشہ ہمیش داخل ہو جاؤ اللہ اکبر اللہ اللہ ہن میرے ویر اے جنت جانا ہے تے اللہ نے اس آیت اندر ایک لفظ بیان فرمایا اتقوا ربہم اپنے رب کو ڈرن والے گرو در گرو جنت اندر جان گے اللہ اکبر اللہ اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما رضی اللہ تعالی عنہما حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما اپنے چند ساتھیاں دے نال مدینہ منورہ تو باہر نکلے نے نا گل توجہ نال سنن والی ہے ایمیں ایک جگہ تے پڑاؤ کی تے پہاڑی علاقے گرمیاں دے دیاڑے نے سخت ترین گرمی پہ رہی ہے ادھر جناب چرواہ کولوں دی گزرے ہے دسترخوان بچ چکے ہے کھانا لگ چکے ہے اے حضرت عبداللہ بن عمر سمیت سارے دوست احباب کھان لگے نے نا ادھرو چرواہا بکریاں لے کر کے گزرے ہے پیارے عبداللہ فرماتے نے یار آجا ساڑے نال بیٹھ کے کھانا ہی کھا لے حضرت عبداللہ بن عمر نو جناب اے چرواہا بول کر کے کہندہ ہے اے پیارے اللہ دے بندے اے جاندہ نہیں ہے پہچاندہ نہیں ہے اللہ اکبر اللہ اللہ کہندہ ہے جی میں روزے نالا پیارے عبداللہ فرماتے نے یار گرمیاں دے دن نے پہاڑاں دے اندر تے اور زیادہ سخت گرمی ہویا کر دیئے ایک میں تو روزے نو رکھی پھر دائیں ایک میں تو روزہ نبھائیں گا ہے بھی رمضان دا مہینہ نہیں ہے اللہ اکبر اللہ اللہ چرواہ کہندہ ہے میں اجے تک تندرستان اجے تک اللہ نے میں نو جوانی عطا فرمائی ہے اجے تک اللہ نے
मैनू सेहत नाल नवाजे है, जदों मेरे कोल सेहत नहीं होएगी बुढ़ापा आ जाएगा, कमजोरियां जिसम अंदर आ जाणगियां, उदों मैं फर्जी भी नहीं रख सकांगा। उन्हां दिनां वास्ते अज तैयारी करदा पिया ताकि उन्हां दिनां दी कसर अज ही निकल जावे। अल्लाहु अकबर, अल्लाह अल्लाह। गौर करना, हजरत अब्दुल्ला बिन उमर फरमाते ने यार कोई गल नहीं, नफली रोजाइए ना, आजा साडे नाल इफ्तार कर ले। हजरत अब्दुल्ला बिन उमर नु मना कर देंदा है। प्यारे अब्दुल्ला फरमाते ने चल ठीक है कोई गल नहीं, रोजा ना छड्ड, पर ए एक बकरी रेवड़ विचों दे दे, ए असी ज़िबा करांगे, गोश्त बनावांगे, तैनू भी देंगे, आप भी खावांगे, ते बकरी दी कीमत भी तैनू अदा करांगे। हजरत अब्दुल्ला बिन उमर नु कहंदा नहीं जी नहीं, ये बकरियां मेरियां नहीं, ये बकरियां मेरियां नहीं, ये मेरे मालिक दियां बकरियां ने। अपनी मर्जी नाल मैं इस अमानत अंदर खयानत नहीं कर सकता। अल्लाह अकबर, अल्लाह अल्लाह। तकवा देखना, एक ते रोजा रखी फिरदा गर्मी दे दिन अंदर, सुला मारी है प्यारे अब्दुल्ला बिन उमर ने, फिर भी इफ्तार नहीं कीता। इसी तरह दूसरी गल तकवे वाली, हजरत अब्दुल्ला बिन उमर फरमाते ने यार केड़ा तेरा मालिक तैनू वेखदा पिया, कोई गल नहीं, पहाड़ी इलाके अंदर बकरियां गुम भी ते जांदियां ने, बकरियां नु शिकार भी कर लिया जांदा है, कोई ना कोई दरिंदा शिकार करके भी ले जांदा है। आख देवी एक बकरी गुम हो गई है। अल्लाह अकबर, अल्लाह अल्लाह। चरवाहा ने जनाब को लफ्ज बोलदा है, प्यारे अब्दुल्ला बिन उमर नु तकवे दा सबक पढ़ा जांदा है। हजरत अब्दुल्ला बिन उमर नु कहंदा है अल्लाह ठीक है, ये मेरे प्यारे दोस्त मैं बकरी ते दे देंगा, मेरा मालिक ते नहीं पे वेखदा, लेकिन जड़ा मेरे मालिक दा भी मालिक है ओ अल्लाह किधर जाएगा ओ ते जरूर वेखदा पे। ऐन अल्लाह, ओ अल्लाह केड़े पासे जाएगा। हजरत अब्दुल्ला बिन उमर नु सबक पढ़ा करके चला गया। हुन तकवे दा इनाम दुनिया ते अल्लाह ने अता फरमाया ही फरमाया। अल्लाह अकबर, अल्लाह अल्लाह। हजरत अब्दुल्ला बिन उमर गए मदीना मुनव्वरा, ओदे जनाब मालिक कोलों या जिथे भी ओ मालिक रहिंदा मालिक कोलों जनाब इस गुलाम नु आजाद भी करवाया। ये बकरियां खरीद करके इनू दे छड़ियां, आख्या ले भई ओ तेरे तकवे दा इनाम है। पर मेरे वीर मैं जड़ी गल समझाना चाहना, तकवा होवे तेंज दा, परहेजगारी होवे तेंज दी। बंदे नु बंदे दा डर होंदा यार गुनाह करदियां कोई वेख ना लवे, पर तकवा ए गए कि अल्लाह मैनू वेख ना लवे, कोई बंदा वेखे ना वेखे, मेरा रब ते वेखदा पिया है ना। हुण कल क़यामत दा दिन होएगा, जन्नती नू सज्जे हथ अंदर अल्लाह इदा अमालनामा दा फरमाएगा। ये जेड़े भी जानन वाले ने ना दोस्त अहबाब आखणगे एक दूसरे नू एवें पुकार पुकार के आखणगे। अल्लाह दा कुरान नक्शा बयान फरमांदा है, फरमाया मन ऊतिया किताबहू बियमीनिह, फरमाया अल्लाह ने इस बंदे नू सज्जे हाथ अंदर एदा आमाल नामा दे छड़िया। सज्जे हाथ अंदर मिले मतलब जन्नती है, सज्जे हाथ अंदर मिले मतलब खब्बे हाथ अंदर अमाल नामा मिले तो मतलब जहन्नमी है। रब दे कुरान ने दो इस तरह के कानून बयान फरमाए ने। अल्लाह करीम ने फरमाया जदों इनू सज्जे हाथ अंदर अमाल नामा मिल जाएगा, ये हुण यारा बेलियां नू रिश्तेदारां नू बुलाएगा, कहेगा फयकूलु, कहेगा यार जिशान है वेखी, यार सज्जाद है वेखी, यार बेलियां नू इवें रिश्तेदारां नू बुला बुला करके इवें कहेगा यार ए वेख इक़राऊ किताबिया, मेरा अमालनामा पढ़े ना जरा, पढ़ के वेख जो मेरे रब ने मैनू अता फरमाया है। इन्नी ज़नन्तु अन्नी
मुलाकिन हिसाबिया, मैनू ते यकीन सी कि मैनू मेरा हिसाब मिलन वाला है, मैनू मेरी किताब मिलन वाली है, मैनू मेरा आमालनामा मिलन वाला है। हुण जन्नती नाल होएगा कि फहुवा फी ईशतिर रादिया। आज पूरे दा पूरा मवाद या ते कुरान है या सही बुखारी दियां रिवायात ने। बस पूरे जुमे दा तुहानू इक्को बारी हवाला दे दिता है, या ते रब दा कुरान होएगा या फिर सही बुखारी अंदर जो जो रिवायात ने ना वो जिक्र होंगे। अजे तक मुकम्मल मैं सही बुखारी दियां भी रिवायात इकट्ठियां करके नहीं लिया सकिया। एक तो इन्हां दिनां अंदर मेरी मसरूफियत ज़्यादा होंदी है, तो दूसरी गल है कि तकरीबन तुसीं इन्ने च ही पूरे हो जाओगे, तुहाडा टाइम निकल जाएगा। अल्लाह अकबर, अल्लाह अल्लाह। अल्लाह करीम ने फरमाया फहुवा फी ईशतिर रादिया, फरमाया ये जन्नती जन्नत अंदर एवें पसंदीदा जिंदगी, रजा वाली जिंदगी एवें जी रहा होएगा ना। फी जन्नतिन आलिया, ये केड़ी जन्नत अंदर होएगा? आलिया, बुलंदो बाला। केड़ी कहते हो ना जनाबे आली, और दरखास्त लिख दिया होया भी जनाबे आली। आली आली तो मुराद बुलंदो बाला। जन्नतिन आलिया, ये बुलंदो बाला जन्नत अंदर होएगा। कुतूफुहा दानिया, ये फल जन्नत दे एदे नजदीक होंगे, एदे करीब तर होंगे। कुलू वशरबू हनीआ, अल्लाह दी तरफों कम हो जाएगा। कुलू वशरबू, कुलू वशरबू हनीआ, ए मेरे जन्नती खाती भी जाओ ते पीती भी जा, ए तेरा खाना भी मजेदार ते तेरा पीना भी मजेदार। सुभान अल्लाह, मजे ले ले के जन्नत दे फल खाना। लेकिन मेरे यकदम ज़हन अंदर गल आ गई, ये उस बंदे वास्ते होएगा जेड़ा दुनिया ते ए नहीं सोचदा, बल्कि ये सोचता है, जेड़ा दुनिया अंदर ये सोचता है कि ए हराम है ए हलाल है, जदों तमीज करके खांदा है। अगर दुनिया नु बनावन दी खातिर हलाल हराम नु भूल गया, यतीमा मिसकीना मुहताजा दे हक खा गया, ते फिर कल जन्नत अंदर इनू कुछ भी नहीं मिलेगा, नहीं लभेगा, कुछ भी नहीं इन्हों मिलेगा। अगर चाहते हो कि अल्लाह फरमावे कुलू वशरबू हनिया, ए मेरे बंदे खाओ ते पी मजे ले ले करके, ते फिर मेरे वीर दुनिया अंदर थोड़ा खा ले पर हलाल खा ले। हलाल खाना पेगा। ये मुश्किल मुसीबत इसे करके ते प्यारे नबी जी ने फरमाया ना कि ए दुनिया जिहड़ी है कैद खाना है। कैद खाने कुछ जनाब खुशहालियां नहीं मिलदियां, कैद खाने च तंगियां सऊबतां ते मुश्किलां मुसीबतां हर बारी सामने आंदियां ने, रोज कोई ना कोई नवा चैलेंज। अल्लाह अकबर, अल्लाह अल्लाह। इस करके अगर दुनिया च हलाल हराम दी तमीज कर लई, फिर इंशाअल्लाह जन्नत अंदर अल्लाह वन सवन्ने खाने अता फरमाएगा। इसी तरह अल्लाह करीम ने सूरह मरियम अंदर फरमाया ला यस्मऊन फीहा लगवन इल्ला सलामा। जन्नत अंदर कोई लगव बात, कोई फैड़ी गल या कोई जनाब एवं अविया तमिया जिमें पागल नहीं करते होंगे, या अक्सर असी भी वेले होइए तो खैर नाल एक दूसरे नाल गल गप्पा अंदर लगे रहे, इस तरह की कोई गल बात नहीं होएगी। अल्लाह फरमाते ने उत्थे सुनोगे तो सिर्फ सलाम ही सुनोगे, उत्थे सुनोगे तो चंगियां गल्लां ही सुनोगे, उत्थे गल बात होएगी तो बड़ी अच्छी गल बात होएगी। वलहुम रिज़्क़ुहुम फीहा बुक्रतन व अशिया। उत्थे रिज़्क़ होएगा
تے صبح شام ہوئے گا، صبح بھی ناشتہ تے شام دا بھی کھانا ہوئے گا۔ اللہ صبح تے بریک فاسٹ کہندے نے، شام نو کی کہندے نے؟ انگلش کی آپ نہیں یاد؟ ہاں ڈنر، ماشاءاللہ میری انگلش تھوڑی جی ویک ہے۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ۔ بہرحال اللہ پاک اتھے انشاءاللہ سانو ساریاں نو صبح شام کھانا بھی دے گا، سلامیاں بھی ہون گیاں انشاءاللہ تعالی۔ جنت اندر ساڈا استقبال بھی، فرشتے سلام علیکم طبتم ان الفاظ نال کرن گے۔ تے پھر میں کیوں نہ انجا کھاں، محل موتی غلمان حوران اوتھے، محل موتی غلمان حوران اوتھے، شہد نالوں مٹھیاں کھجوران اوتھے، شہد نالوں مٹھیاں کھجوران اوتھے، انگوراں دے گچھے انار طعامے، جنت دا تحفہ بہار سلامے، جنت دا تحفہ بہار سلامے، کوئی اوتھے بکواس تانے نہ کسے، کوئی اوتھے بکواس تانے نہ کسے، سلامی سلام اوتھے قرآن دسے، سلامی سلام اوتھے قرآن دسے، اوتھے رحمتاں دا انبار سلامے، جنت دا تحفہ بہار سلامے، جنت دا تحفہ بہار سلامے، عزیزی سلامہ دے ونڈ گل دستے، او کاڑوی سلامہ دے ونڈ گل دستے، خوشبو پھیلان دے نے جنت دے رستے، خوشبو پھیلان دینے جنت دے رستے، جنت دے گلے گلزار اے سلامے، جنت دا تحفہ بہار سلامے، جنت دا تحفہ بہار سلامے۔ اگون میں ایک روایت بیان کرن لگیاں، بھلا کیڑی کتاب؟ بخاری شریف، سیدھا سیدھا حوالہ ہے، حدیث پاک ہوئے تے بخاری شریف، آیت ہوئے تے قرآن پاک ہے، آسان جا۔ اللہ اکبر۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جناب میری امت وچوں 70,000 لوگ، کنے 70,000 لوگ ایسے خوش نصیب ہونگے جنہاں دا اللہ حساب کتاب نہیں لوے گا۔ نماز اندر جدو اسی پڑھ دے نا ثم اننا علینا حسابہم تے کہندے ہیں نا اللہم حاسبنا حسابا یسیرا، اللہ ساڑا حساب کری تے آسان حساب کری، یہ دے تو مراد اللہ حساب لوینا۔ جدو اللہ دے دربار چ سوال و جواب شروع ہو گئے تے اتھے تے کچھ کر سکدے، اتھے تے نقل بھی نہیں مار سکتے جواب اتھے تے زبان تے گنگ ہو جائے گی، پورا جسم جواب دے گا ہاں جی میرے میں فلاں آزاد تو فلاں گناہ کی تھا۔ اللہ اکبر، اللہ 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 کو دعا کرو نا اللہ بغیر حساب دے جنت چلائے جائے، تے جڑے بغیر حساب دے جنت اندر جان گے 70,000 لوگ، وہ کیڑے نے؟ پیارے محبوب پیغمبر نو سے آپ عرض کر دینے اللہ دے رسول و خوش نصیب کیڑے بندے نے؟ فرمایا ہم الذین لا یسترقون ولا یتطیرون ولا یکتون وعلی ربهم یتوکلون۔ سبحان اللہ۔ پیارے نبی جی نے فرمایا او دم کر دے کروان دے، او دم کر دے کروان دے، ماڑا جا بخار ہو جاوے، لگ دے بچے نو نظر لگ گئی ہے، فلاں مولانا صاحب کو فلاں پیر صاحب کو لے جاؤ تے دم کروا کے لے آؤ، جنت لینی ہے بغیر حساب کتاب دے لینی ہے۔ تے اللہ نے اللہ دے نبی نے ان لوگاں دیاں ان جنتیاں دیاں صفتاں دسیاں نے کہ او دم کروان دے، دم نہیں جے کروان دے، نالی پیارے نبی جی نے فرمایا وَلَا يَتَطَيَّرُونَ، او بد فالی لیندے، بد شگونی
بدشگونی بدفالی ہو لیندے ہاں اے نہیں جا کے اپنا ہاتھ تے لکیراں بکھاندے اللہ اکبر کسے شاعر نے کیا خوب آکھیا شعر تے نہیں خیر نال یاد لیکن او دا ترجمہ اے بندا ہے کہ اگر جنہاں دے ہاتھ نہیں قسمت تے انہاں دی بھی ہے مقدر تے انہاں دا بھی ہے تقدیر تے رب نے انہاں دی بھی لکھی ہے تے پھر جناب ہاتھ وکھان دا کی فائدہ اللہ اکبر اللہ اللہ ہاتھ دیاں لکیراں وچ میریاں تیریاں تقدیراں نہیں جے ہے بھی نے تے رب بھی جاندا بندہ کو جان سکدا نہیں جان سکدا اللہ اکبر اللہ اللہ اے بد پالی بد شگونی نے لیندے اپنے مقدر دے حال نہیں جان دے ولا اور علاج کرامن واسطے جناب داغ نہیں لگوان دے اللہ اکبر اللہ اللہ ایک کر دے کینے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اللہ تے بھروسہ کر دینے اللہ تے توکل کر دینے اللہ اکبر اللہ اللہ انہاں وچوں تین چیزاں وچوں دو چیزاں جائز نے ایک چیز ناجائز ہے یعنی دم بھی کروایا جا سکتا ہے صحیح قرآن و حدیث کے مطابق اور اسی طرح علاج بھی کروایا جا سکتا ہے اللہ اکبر اللہ اللہ لیکن بد فالی نہیں لئی جا سکتی صرف اپنے رب تے بھروسہ کیتا جا سکتا ہے تاں کر کے پھر 70,000 جنتی اللہ دے ہمیں بغیر حساب کتاب دے جنت اندر جان گے ہن پھر اللہ دا قرآن آ گیا ان اصحاب الجنت اليوم فی شغل فاکہون اللہ فرمائے گا آج دے دن جنتیو جنت اندر خوش و خرم رہو خوش باش رہو اللہ اکبر اللہ اللہ اب دیکھو نا جناب اکثر جناب سوال اٹھایا جاندہ ہے بیبیاں دی طرفوں سوال ہوندہ ہے نا سوال کہ جناب بندیاں تے حوراں ملن گیاں تے عورتاں نو کی ملے گا اللہ دا قرآن پڑھ اللہ نے عورتاں نو انعام عطا فرمایا ہم و ازواجہم هن وأزواجهم في ظلال على الأرائك متكئون سبحان اللہ قرآن دیاں بارہ وکھریاں اللہ کریم نے فرمایا اے جڑا جنتی تے جنت دی بیگم جنتی دی بیگم ہوئے گی جڑا جنتی تے جنتی دی بیوی ہوئے گی نا اے سایہ اندر رب دی جنت دے سائے ہیٹھ بیٹھے ہوں گے تکیے لگا کے نواب بن کے نواباں دی طرح اے جناب بیٹھے ہونگے لہم فیہا فاکیہ جنت اندر انہاں نو قسم قسم دے اللہ میوے عطا فرمائے گا پھر ایتھے ہی بس نہیں وَلَهُمْ مَا يَدَّعُونَ جو دل چاہے گا اللہ سامنے پیش فرما دے گا جو دل کرے گا اللہ سامنے لے آئے گا اللہ اکبر اللہ اللہ پھر میرے نبی جی اللہ اکبر حضور تے اللہ نے قرآن اتار کر کے دسیا جنتی جنت اندر بڑن تے فرشتے سلامیاں دین ایتھے ہی بس نہیں فرمایا سلام قولا من رب الرحیم رب دی طرفوں میں اللہ دی طرفوں میں سلام ہونگے جنتیاں تے اللہ دی طرفوں میں سلام ہونگے سلامتیاں ہونگیاں اللہ اکبر اللہ اللہ ہن پیارے نبی جی دا فرمان تے کتاب صحیح بخاری پیارے محبوب پیغمبر نے فرمایا الخیمت درۃ مجوفۃ درۃ مجوفۃ پیارے نبی جی نے فرمایا اللہ جنتیاں نو ایک خیمہ عطا فرمائے گا رستے اندر آندے ہیں حدیث دا ترجمہ میرے ذہن وچ آیا خیمہ تے حضور دے دور دے مطابق اللہ دے نبی نے گل سمجھائی نا میں سمجھاواں
اللہ جنت اندر ایک سویٹ روم عطا فرمائے گا. خیمے دی گل سمجھ آوے نہ آوے, سویٹ روم عطا فرمائے گا, ایک بڑا پیارا کمرہ عطا فرمائے گا. پھر کمرہ بھی ایسا ویسا نہیں, درتم مجوفہ, موتی گول موتی دا اللہ کمرہ بنائے گا, پورے دا پورا موتی دا کمرہ بنیا ہوئے گا. اٹا تے گارے تے جناب کستوری وغیرہ ہے دے اندر نہیں, یہ پورے دا پورا جڑا ہے نا وہ ایک موتی دی شیپ اندر. اللہ اکبر, ایک موتی ہوئے گا گویا کہ. اللہ اکبر, اللہ اللہ. حضور نے فرمایا طولها فی السماء 30 میلا, او دی لمبائی یعنی او دی اونچائی جڑی آسمان دی طرف اونچائی ہے نا, اللہ دے نبی نے فرمایا او 7 جناب 30 میل تک ہوئے گی. ایک حدیث کے مطابق 60 میل تک ہوئے گی. اللہ اکبر, اللہ اللہ. اسی طرح پیارے نبی جی دا ایک اور فرمانے, حضور نے فرمایا جیڑا جنت اندر جیڑی سب تو پہلی جماعت جائے گی او 14ویں رات دے چاند دی طرح چمک دی ہوئے گی. جتنے بھی ہون گے نا سارے دے پورے دا پورا جناب جسم پورے دا پورا ایویں جناب 14ویں رات دے چاند دی طرح چمک دھمک اندر ہوئے گا. اللہ اکبر, اللہ اللہ. جنت اندر تھوک نہیں ہوئے گی, جنت اندر جنتی تھکے گا بالکل کلین روڈ ہوئے گا, اتھے ہمیں دی غلازت. اللہ اکبر, اللہ اللہ. جنت اندر نہیں آئے گی. اللہ اکبر, اللہ اللہ. نالی پیارے نبی جی نے فرمایا جنتی نو جنت اندر نہ تے پیشاب پخانے دی حاجت ہوئے گی, اتھے ساریاں ایویں دیاں غلازتاں تے حاجتاں اللہ ختم فرما دے گا. نالی پیارے نبی جی نے فرمایا اتھے سونے دے برتن ہون گے, کھانا پینا سونے دا ہوئے گا. ایتھے کھانا پینا سونے دے برتن اندر دنیا اندر حرام ہے, دنیا اندر نہیں بندہ کھا پی سکدا مومن مسلمان. اللہ اکبر. لیکن جنت اندر اللہ سونے دے برتن عطا فرمائے گا. سبحان. جیڑیاں ریجاں ایتھے نہیں نہ پوریاں کر سکدا مومن, تقوی کہندے ہی انہوں نے کہ ہر پاسیوں بچ بچا کے, ہر گناہ تو بچ بچا کے گزر جانا دنیا دی زندگی ایویں جناب گزار جانا, تے پھر جدو اللہ جنت دے گا نا تے پھر موجیں ہی ہون گی انشاءاللہ. اللہ اکبر, اللہ اللہ. نالی پیارے نبی جی نے فرمایا اوتھے دیاں تے کنگیاں سر چ مارن والیاں, والاں نو سیدھا کرن واسطے کنگیاں وی اللہ سونے تے چاندی دیاں عطا فرمائے گا. جنت دے دل فریب نظارے. سبحان اللہ. توجہ کردہ چلا جائے. اسی طرح پیارے نبی جی نے فرمایا اوتھے جناب جڑیاں انگیٹھیاں نے نا جنہ تے آگ وغیرہ سیک دیاں, اللہ اکبر, اللہ اللہ. اے دے اندر جو بالن جو ایندھن پایا جاندا ہے او بھی عود دی لکڑی ہوئے گی. ایتھے تے خوشبو واسطے اصلی عود نہیں لبدا, عود ایک لکڑی نو کہا جاندا ہے جدے وچوں. اللہ اکبر, اللہ اللہ. لیکن اوتھے عود دی لکڑی دا اللہ بالن عطا فرمائے گا. اسی طرح پسینہ بھی آئے گا تے کستوری دی خوشبو والا. پسینہ پہلی تے گل آئے گا ہی نہیں بو والا, بو والا تے بالکل نہیں آئے گا, جے آئے گا تے پھر کستوری والا ہی آئے گا. سبحان اللہ. توجہ میری طرف کرنا. اسی طرح اللہ ہر جنتی نو 2 حوراں عطا فرمائے گا اور انہاں دا حسن بڑا بے پناہ ہوئے گا. میں حدیث پاک اندر دی تفصیل پڑھی ہے لیکن میں دساں گا نہیں, میں صرف اتنی گل آکھاں گا. او دنیا دارو ایک جناب حسین لڑکی دے پیچھے اپنی جان نو ضائع کر دین والے ہو, خودکشی کر کے ہمیشہ ہمیش جہنم دا بالن بنن والے ہو. میرے ویر اس گل تو باز آ جائے, اے دنیا دا حسن عارضی حسن ہے, اے دنیا دا حسن ٹمپریری حسن ہے, جنت دا حسن مستقل حسن ہے, ابدی حسن ہے, پرماننٹ ہمیشہ واسطے. اوتھے دا حسن باقی ہوئے گا. اسی طرح پیارے نبی علیہ السلام نے فرمایا کہ جنتیاں دے درمیان اختلاف نہیں ہوئے گا.
حدیث دے الفاظ نے ایک دل گویا کہ انج ہی ہوئے گا جویں ایک دل کیویں کہندے نے ایک جسم کیویں دو جسم ایک جان ہیں وہ والا حساب اللہ اکبر اوتھے جنتیاں اندر اتنا پیار ہوئے گا اور صبح و شام جنتی اللہ دیاں تسبیحاں بیان کرن گے اللہ دیاں پاکیاں بیان کرن گے کہن گے سبحان اللہ اللہ تو بڑا ہی پاک ہے بڑا ہی پیارا ہے اللہ اکبر اللہ اللہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے بنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی بنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوے گی ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوے گی ذائق مچھی دے لذیذ تے ذائق مچھی دے لذیذ تے قرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری والے لگے اوتھے گارے ہون گے کستوری والے لگے اوتھے گارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے جنتاں دے وچ جنتاں دے جنتاں دے جنتاں دے مولانا منظور صاحب والا وجدان وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے پھر اللہ دا قرآن سنتے اللہ کریم نے جنت دے دل فریب نظارے سنائے نے نا ٹائم اینڈ تے آ گیا میرا جے ادھا مواد بیان ہویا ہے جڑا میں لے کے آیا سی نا وہ بھی اجے ادھا ہویا ہے لگے رہیے پھر انشاءاللہ پکی گل ہے رمضان دا آخری جمعہ پتہ نہیں اگلا جمعہ سوری اگلا رمضان آوے نہ آوے تو چلو اللہ دے فضل نال جتنے جنتی نظارے سنا سکتے ہیں سنائیے اللہ دا قرآن سنو اللہ نے فرمایا یطاف علیہم بصحاف من ذهب وأكواب سبحان اللہ اللہ کریم نے فرمایا اوتے جناب جویں تہاڈا اج ٹیبل ہوندا ہے نا راؤنڈ راؤنڈ گھومن والا ہے ٹیبل راؤنڈ گھومدا ہے نا جڑے عمرا حضرات نے نا انہاں کول ایک ٹیبل ہوندا ہے اودے تے انج ٹرین جی لگی ہوندی ہے تے سارا جناب برتن تے جو بھی کھانا پینا دا سامان ہوے او گھومدا رہندا ہے جو جنوں چاہے جدوں آ جاوے اودوں لے لوے اسی طرح اللہ فرماندے نے جنت اندر ٹیبل نہیں ہوئے گا ڈائریکٹ سونے دے پیالے تے گلاس اردا گرد چکر لگان گے ڈائریکٹ ہی اللہ دا حساب ہے اللہ دا نظام چلے گا وَفِيهَا مَا تَشْتَهِيهِ الْأَنفُسُ وَتَلَذُّ الْأَعْيُنُ اللہ جنت اندر نا جنتی دا جو دل چاہے گا اللہ عطا فرما دے گا تے جیڑی شے اکھاں نو بھائے گی نا لذیذ لگے گی اللہ وہ پیش فرما دے گا سبحان اللہ سبحان اللہ لیکن ایتھے بھی گل یاد رکھ لے آج جی میں رمضان اندر روزہ رکھ کے کوشش کردا ہے نا اکھاں نو کسے آسے پاسے نہیں جاون دینا ایویں جناب اللہ اکبر بازاراں اندر چوک چورستے اندر اپنیاں نظراں نو کسے بھیڑی تھا تے نہیں لانا اگر ایتھے نظر بچا لیں گا پھر جنت اندر جو چاہیں گا وہ اللہ عطا فرمائے گا
پھر جنت اندر انشاءاللہ موج تے 12 لگ جان گیاں. نال ہی اگے اللہ کریم نے ایک اور مقام تے فرمایا مثل الجنت التي وعد المتقون. اللہ نے جنت دی مثال بیان فرمائی ہے. کیڑی جنت؟ جس جنت دا اللہ نے متقیاں نال وعدہ فرما لیا ہے. ہنے دو نفل ادا کر رہا سا, یکدم ایک گل ذہن اندر آئی ہے. میں آکھیا جگہ جگہ تے اللہ اتقوا متقون تقوی تے پرہیزگاری دی گل اللہ کردا پیا ہے. اللہ ہور بھی تے اعمال دی گل کر سکدا ہے نا. پھر ذہن اندر خیال آیا تقوی ہے ہی یہ شے ہے, نیکی دی طرف جانا تے گناہ تو بچ جانا, نماز دی طرف جانا گندیاں مجلسہ تو بچ جانا, روزہ رکھنا زکات ادا کرنا. یعنی متقی بندہ ایک پورے دا پورا پیکج لے کے چل رہا ہے. یا انج سمجھ لو اے مثال میرے ذہن اندر آئی سی, ہوندا ہے نا ایک پیکج ہوندا صرف کال واسطے, ایک پیکج ہوندا صرف میسج واسطے, ایک پیکج ہوندا صرف واٹس ایپ فیس بک واسطے, ایک پیکج ہوندا اوورال, ایک پیکج ہوندا ہے سوشل ہے. سارے نو یہ گلاں تے سمجھ آندی ہی ہون گیاں. اللہ اکبر اللہ اللہ. اے پورے دا پورا ایک سم تے جویں پیکج ہوندا ہے اس طرح دا اللہ پیکج عطا فرمائے گا. لیکن کنوں جڑا متقی ہوئے گا, جڑا پورے دا پورا اے روزے تے نماز تے حج تے زکات تے توحید تے سارے اعمال والا اے پیکج لے کر کے جنت اندر جائے گا. لیکن آج مسلمان دا حال گئے کہ بیلنس نہیں, مس کال بھی کرے تے کمپنی, مس کال بھی کرے تے کمپنی, عمل بھی کرے تے مولوی. پوری مثال فلٹان دی ہے نا. اس سے طرح ہے اگر پورا پیکج ہوئے گا نا نیکیاں والا اور گناہ تو بچیا ہوئے گا, بندہ متقی پورا ہوئے گا, انہوں اللہ جنت عطا فرمائے گا. اللہ اکبر اللہ اللہ. الحمدللہ میں سمجھان چی کامیاب رہا نا, شکر ہے. یہ نوی نوی مثال ہے جسے نے چاہی سی تو میں اللہ اکبر اللہ اللہ. اللہ دا قرآن سن, اللہ کریم نے فرمایا یہ جنت دی مثال اللہ نے بیان فرمائی ہے. جنت ملے گی متقی بندے نو تے جنت چ ہوئے گا کی فرمایا فیہا انہار من ماء غیر آسن. جنت پانی دیاں نہراں ہون گیاں تے پانی بھی ایسا ویسا نہیں کہ فلٹر لوانا پوے, صاف شفاف پانی ہوئے گا, فلٹر وغیرہ دی لوڑ نہیں, اللہ فلٹر کر کے ہی نہراں جاری فرمائے گا. نالی اگے اللہ کریم نے فرمایا وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ. پانی دی مثال ہے سمجھائیے تے اے بلا ان کے شہر ماشاءاللہ سمجھ آ رہی. ان خطابات آکھ دینے کہ ادھا پچھدہ جڑا ترجمہ ہے نا وہ جناب اشارہ نال سمجھ آ جائے. اللہ کریم نے فرمایا وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَّمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ. ایسا جنت اندر ایسیاں دودھ دیاں نہراں ہون گیاں کہ جنہ دا ذائقہ کدی نہیں بدلے گا, بڑیاں پر لطف اور مزیدار نہراں ہون گیاں دودھ دیاں. سبحان اللہ سبحان اللہ. پھر اگے اللہ کریم نے فرمایا وَأَنْهَارٌ مِّن خَمْرٍ لَذَّةٍ لِلشَّارِبِينَ. اتھے شراب دیاں بھی نہراں ہون گیاں, ایسی شراب کہ جنہوں پی کے نشہ نہیں آئے گا, جنہوں پی کے بندہ بہکے گا نہیں, جدی عقل معاف نہیں ہوئے گی جس شراب نال. ایسیاں اللہ نہراں شراب دیاں بنائے گا. پھر وہ گل لیکن نہراں ہیں اس واسطے جڑا ایتھے شراب نہیں پیندا. ایو تے گل ہے, ایتھے چاہ پورا کر لیا تے اگے کی ملے گا. توجہ میری طرف کرنا. اگے اللہ کریم نے فرمایا وَأَنْهَارٌ مِّن عَسَلٍ مُصَفًّى. اتھے شہد دے چھتے نہیں لگے ہوں گے, اللہ شہد بھی نہراں اندر جاری فرمانا. اور شہد بھی ایسا ویسا نہیں کہ کچرا وچرا ہوئے یا کوئی چیز ہوئے وچ. اللہ صاف شفاف مصفہ بڑا صاف شہد ہوئے گا. اللہ اکبر اللہ اللہ. نالی فرمایا وَلَهُمْ فِيهَا مِن كُلِّ
الثمرات قسم قسم دے اللہ پھل عطا فرمائے گا ومغفرۃ من ربہم اللہ دی طرفوں بخشش دا عام اعلان ہو جائے گا. اسی طرح ایک اور مقام تے اللہ کریم نے فرمایا سورہ قاف اندر فرمایا لہم یشاؤون یشاؤون ولدینا مزید. ایک لفظ رہ گیا فرمایا لہم ما یشاؤون فیہا اللہ فرمائے گا اس جنت اندر جو جنتی چاہے گا وہ تے ملے گا ہی ملے گا ولدینا مزید. مزید اللہ بونس بھی عطا فرمائے گا اللہ وعدی عطا فرمائے گا گھاٹا کدی نہیں ہوئے گا. اللہ اکبر اللہ اللہ. صحیح بخاری دی حدیث آ گئی پیارے محبوب پیغمبر نے فرمایا جنت اندر ایک ایسا درخت ہوئے گا کہ جدے نیچے گھوڑ سوار گھوڑے تے سوار بندہ ایویں سواری کردہ چلا جاندا ہے 100 سال تک او گھوڑے تے سوار روے تے اس درخت دا سایہ ادو تک ختم نہیں ہوئے گا. 100 سال بھی گزر جان گے پر سایہ مکے گا سایہ نہیں مکے گا. اسی طرح اللہ دے نبی نے فرمایا کہ قرآن بھی کہندا ہے نا وَظِلٍّ مَمْدُودٍ جنتی واسطے جنت اندر لمبے لمبے سائے ہوں گے ممدود کے اندر لمبے لمبے. اللہ اکبر. اور جنت دیاں پورا یہ ایسا انہاں دا حسن ہوئے گا کہ زمین تے جھانک لگن تے اللہ دے نبی نے فرمایا زمین و آسمان جگمگا اٹھن جگمگا جان. اللہ اکبر اللہ اللہ. اور اینا دے اس جھانکن دی وجہ تو زمین و آسمان اندر خوشبو پھیل جائے. اے دنیا اگر جھانک لین نا تے اینا نال اللہ اکبر. اور اس حور جڑی ہے نا یہ حور دا دوپٹہ پوری دنیا نالوں قیمتی ہے. انج سمجھ لو دنیا بھی کو بندہ دے دے وے نا تے حور دا ایک دوپٹہ نہیں خرید سکدا. جنت لینی تے دور دی گل ہے جنت تے دور دوپٹہ حور ہیں انج کر لو شیر جوڑنا چاہتا سی جڑیا نہیں بار حور دا دوپٹہ بھی بندہ نہیں لے سکے گا اگر اعمال چنگے نہیں کمائے ہوں گے. اللہ اکبر اللہ اللہ. اسی طرح پیارے نبی جی نے فرمایا کہ جدو جنتی جنت اندر اور جہنمی جہنم اندر داخل ہوئے گا جنت اور جہنم دے درمیان موت نو لے آ کے ذبح کر دیتا جائے گا. جنت اور جہنم دے درمیان نا موت نو لے آ کے ذبح کر دیتا جائے گا. توجہ میری طرف کرو. اللہ اکبر. اگر مجبوری ہے پریشانی ہے بیماری ہے تو بیٹھ سکتے ہو کرسی تے انشاءاللہ اللہ پاک سے تو عافیت نال نوازے جی. اللہ اکبر اللہ اللہ. میرے ویر توجہ فرمانا غور کر دے چلے جانا. پیارے محبوب پیغمبر نے فرمایا اے جنتی تے جہنمی ایویں ویکھ رہے ہون گے جنت اور جہنم دے درمیان موت نو لے آ کے کو دیتا جائے گا ذبح کر دیتا جائے گا اور اللہ دی طرف اعلان ہو جائے گا او جنتیوں او جہنمیوں آج دے بعد موت نہیں آئے گی. اللہ اکبر. جتھے جنتی خوشی اندر جناب او دی جناب خوشی دوبالا ہو جائے گی اوتھے ہی جناب دوزخی جہنمی رنج تے غم اندر جناب زیادہ ہو جائے گا. اس کر کے میرے ویر اللہ سانو جنت دا مالک بنائے. آمین ثم آمین. اللہ اکبر اللہ اللہ. پیارے نبی جی دا ایک اور فرمانے حضور نے فرمایا اللہ جنتیاں نال گل بات کرے گا گویا کہ ساڈے نال گل بات کرے کو انشاءاللہ انشاءاللہ اللہ جنتیاں نال گل بات کرے گا. اللہ فرمائے گا او جنتیو یہ سارے دے سارے کہن گے لبیک یا ربنا وسعدیک.
کہیں گے اللہ حاضر حاضر جناب حاضر، حاضری ہے ساڑی۔ اللہ اکبر اللہ اللہ۔ اللہ فرمائے گا جنتیو کیا تسی راضی ہو؟ جو میں بیان کیتا سارا کچھ مل جائے گا، تو اللہ فرمائے گا کیا راضی ہو؟ تسی کیا آکھو گے؟ کنا تائیں راضی ہیں۔ وہ کمیں کہتے ہیں گھیو اچ کے 10 دیاں 10 کی ہوندا ہے؟ مثال ذہن سے نکل گئی، بہرحال سیر کڑائی تے 10 دیاں 10 گھیو چینج کر کے کوئی مثال، بہرحال اللہ موجاں لا دے گا اتنیاں، تے جنتی کہے گا اللہ سونے اسی تے راضی راضی، جو سانو عطا فرمائے کسے نے تو دیتا ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ اللہ فرمائے گا جنتیو ہن میں تانوں او دیاں گا جو انہاں ساریاں نعمتاں نالوں افضل ہوئے گا۔ اللہ ایسی کیڑی چیز ہے؟ اللہ فرمائے گا احل علیکم رضوانی، میں اپنی رضا اپنی رحمت اپنی خوشنودی تواڈے تے اتار دیاں گا، فلا اسخط علیکم بعدہ ابدا، آج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوں گا، راضی راضی۔ اللہ اکبر اللہ اللہ۔ اس کر کے گل سمجھ آئی کہ رب نو منانا چاہیے، دنیا چ منا لیا سمجھو آخرت چ بھی رب من گیا تے اللہ جنت دا مالک بنائے گا۔ اوتھے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا، اوتھے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا، عمل نیک کیتے تے جنت ملے گا، عمل نیک کیتے تے جنت ملے گا۔ او جنت جی دے وچ لاچاری بھی کوئی نہیں، او جنت جی دے وچ لاچاری بھی کوئی نہیں، او جنت جی دے وچ بیماری بھی کوئی نہیں، او جنت جی دے وچ بیماری بھی کوئی نہیں، او جنت جی دے وچ سونے چاندی دے برتن، او جنت جی دے وچ سونے چاندی دے برتن، نصیبہ والے سبحان اللہ ورتن، نصیباں والے سبحان اللہ ورتن، او جنت جی دے وچ سونے دے کنگن، او جنت جی دے وچ سونے دے کنگن، غرض او مل سن بہشتی جو منگن، غرض او مل سن بہشتی جو منگن، اوتھے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا، اوتھے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا، عمل نیک کیتے تے جنت ملے گا۔ اللہ جنت دا مالک بنائے۔ آخر دعوانا الحمدللہ